کئی بڑیاں جڑا میلاد دی مخالفت کردا ہے نا بھائی جانو میلاد دی نہیں کردا وہ تواڈی نہیں کردا میری نہیں کردا وہ سمجھو ڈائریکٹ حضور دی مخالفت پیا کردا اللہ انہوں سمجھن دی توفیق عطا فرمائے ہن سناواں ایک حدیث میلاد شریف تے بڑی منفرد جئی جا کے بانا اچھا بھائی کتاب جس بندے لکھی ہے نا وہ دا نام ہے عبدالحق الہ آبادی عبدالحق مسلک نے بندہ دیوبندی ہے 1307 سنے ہجری دے وچ پہلی مرتبہ کتاب چھپی ہے ایک کتاب انہاں دے نزدیک کتنی معتبر ہے اس تو اندازہ لاؤ اس دے شروع دے اندر تقریض جڑی لکھی ہے نا تقریض دا مطلب ہوتا ہے جڑے کتاب لکھی دی مختلف علماء لکھ دیں بھی یہ بہت اچھی کتاب ہے تقریض حاجی امداد اللہ مہاجر مکی لکھی ہے اور حاجی امداد اللہ مہاجر مکی کوئی عام بندہ نہیں مولوی اشرف علی تھانوی دیوبندی دا پیر ہے اس نے دے اوتے تقریر لکھی کہ بھی یہ کتاب بہت اچھی ہے اس کتاب دا نام ہے الدر المنظم سمجھ آ رہی ہے جناب ہاں اچھا اس کتاب دے نا صفحہ 95 دے اوتے ایک حدیث پاک ہونا یہ اس زمانے دا جڑا چھاپا میں دی گال کردا پیا اس دے وچ ایک حدیث پاک ہے آدھا جی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ راوی دا نا ہی دسیا سوں آدھے نے کہ ایک دن اسی نبی پاک علیہ السلام دے نال جاندے پیا سے اسی گزریاں حضرت عامر انصاری دے گھر دے کولو آدھے نے حضرت عامر انصاری دے گھر دے کولو گزرے نا تو اس ویلے وڈیاں دیواراں کو چھوٹیاں دیواراں ہوندیاں تے فرمایا اسی جدو مررت مع النبی صلی اللہ علیہ وسلم الى بیت عامر الانصاری حضرت عامر انصاری دے گھر دے کولو اسی ٹپے نا حضور دے نال انہی اپنے انا کول اندروں آوازاں پئیاں آویں اسی کھلو گئے ہوندا کی پیاہا وَكَانَ يُعَلِّمُ وَقَائِعَ وِلَادَتِهِ عَلَيْهِ السَّلَامِ فرمایا کہ او اپنے گھر نبی پاک دا میلاد پڑھ کے سنائی دا بیٹھا توجہ کتاب دیو بندیاں دی حوصلے نال سننا ہے اچھا سنائیں دا کینو بیٹھا لِأَبْنَائِهِ وَعَشِيرَتِهِ وَكَانَ هَذَا الْيَوْمَ هَذَا الْيَوْمَ هَذَا الْيَوْمَ اپنے پوتر تے رشتہ دار کٹھے کر کے بیٹھا انہاں نوں دسدا بھئی اج دے دے حضور آئے میں تے لگدا 12 ربیع الاول دا دیہا کیا بات سمجھ آ عامر انصاری گھر میلاد کردا بیٹھا اتو نبی پاک تشریف لایا ہے تے گل ساری سن لے دی کی ہوندی بھئی حضور فرمائے دا بوہا کھڑکا ہونا ذرا جاگنے بستی دکھانا لیا لو ذرا جاگنے نے تسا ایویں نہیں میلاد منائی بیٹھے تانوں دے چس دا پتہ لگ گیا تے تسی سالے 2 باری مناؤ گے توجہ نبی پاک نے فرمایا بوہا کھڑ گیا پتر جو باہر ہے نا تو اس ویکھیا بڑا راضی ہوئے اسے کہا واہ جس نبی دا میلاد سانو بابا سنائیندہ پیا نبی ساڑھے گھر آ گیا پوری تقریر جڑا بندہ نہیں بولے اس جملے تے بولا ویا گل بڑی خاص ہے علماء فرماندے نے اے تو ایک صوفیانہ نقطہ نکلدا ہے اکھے کیڑا فرمایا یہ تم ہی چاہنا تیرے نبی گھر آوے مڑ میلاد کیتا کہ نبی تیرے گھر بھی آ اللہ نعرہ تکبیر ہر جا کے نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ واہ واہ تکے تک کوئی نہیں بیٹھے جڑے بیٹھے تکے تک کوئی نہیں بیٹھے نبی پاک علیہ السلام و سارے استقبال کی تا حضور گھر تشریف لے گئے توجہ اجے حدیث نہیں مکی چاس نہ آوے تا گل ہوئی نا یار اجے بھی کیا ہے نبی پاک جدو گھر گئے نا تو حضرت عامر انصاری آکے بھی سنے پتہ تو انہوں ہے بھی میں کی کردہ بیٹھا ہوں تو میلاد پاک تو ولادت دے واقعات انہوں سنیندہ بیٹھا ہوں اور میں بالکل تے حضور اس دے بارے تو سا کیا ارشاد فرمان دے ہو تے جی حرام ہو گیا نجائز ہو گیا تے نبی پاک آکے نبی تے شرک کی توبہ کر نبی پاک نے فرمایا اے تیرا عمل اللہ نو بہت پسند ہے حضور کتنا فرمایا ان اللہ فتح لک ابواب الرحمت والملائکۃ کلہم یستغفرون لک فرمایا اللہ نے تیرے واسطے آسماناں دے سارے رحمت والے دروازے کھول دیتے تے فرشتے تیرے کن دعا بیٹھے کریں دن بھئی میلاد کرنا لیا دب کے رکھ اسی تیرے کن دعا کرنے کیا بات کیا بولے آجا سبحان اللہ یار اجے نہیں اجے گل نہیں مکھ وہ کہ یا اللہ یہ دروازے اللہ نے کھولے تے فرشتے دعا پہ کر دیں سنیا تو سا کے فرمان دے ہو توجہ ہاتھ کوئی نہ چلے رکھے فرمایا میں آکھا ہوں بھی تو میلاد منایا تھے کہ جی آکھا ہوں تو سی ارشاد فرماؤ میرے نبی نے فرمایا من فعل فعلکا نجات کما نجاتا کا
اور جنہیں آج توئے میلاد کیتا ہے اسی طرح جڑا قیامت تک میلاد کرے گا اور جنہیں اللہ نے تینوں بخشے چھڑیا ہے دی بھی بخشے سے مغفرت ہو نعرہ جشن میلاد مصطفیٰ واہ کیا بات لو جی پترے رہاں دے گھروں میں ایک حوالہ دیتی بیٹھا ہی نے ہائے ہائے یہ نو سوڑ کے چس آئیے سبحان اللہ تو فرمایا چاہتا سبحان اللہ کیا بات ہے کیا کیوں بھائی بات شمشیر علی ہوں راضی بیٹھا ہے کیا